محبتاں سلامت رہو سائیں، محبتاں اکھیں روون کان ہی نہیں بنیاں۔ ہاں۔ دل تروڑن کان نہیں ہوندے۔ پنجوتھا صاحب، سندے پئے ہو؟ جاگدے ہو؟ جاگو بس۔ اکھیں روون کان ہی نہیں بنیاں۔ شاباش۔ دل تروڑن کان نہیں ہوندے۔ جیو۔ ہتھ ہوندے سجن دے ہتھ وچ پائیے، ہتھ جوڑن کان نہیں ہوندے۔ کیا بات ہے۔ خدا دا ناں ای، مکھ موڑن کان نہیں ہوندے، جے سجن بنائیے، مڑ توڑ نبھائیے، بیلی چھوڑن کان نہیں ہوندے۔ کیا بات ہے۔ میں تے بار توں دے، جیڈے دے سکدا ہے کر توں، غیر دی پس نہیں۔ میرا سینہ چیر کلیجہ کڈھ، پر انہاں نال کھلو کے ہس نہیں۔ ہائے۔ کجھ سانگا رکھ، بھاویں نہ دئی رکھ۔ جیو۔ کر بالکل میثم بس نہیں، میں کیویں تینوں ذہن توں لاہ چھوڑاں، اللہ جاندے میرے وس نہیں۔ کیا بات ہے۔ آئے اپنے لکھے ہوئے خط پڑھے نا، پڑھے نا قول وفا دے، آ توڑ نبھاون، آ وعدے قسماں، آ تلویں حرف دعا دے۔ جیو کھوکھر جیو۔ اس غزنوں تے بس ہک ہی اس گل دا۔ آہا۔ مینوں بیلیا فقط ولا دے، آ تئیں نہ لکھیا میرے دل وچ وسدا ہے، توں میثم بعد خدا دے۔ جیو کھوکھر جیو۔ او جامنو رنگ دے جوڑے آلی دتی ہوئی تصویر او یاد ای، چٹے دھاگے نال رومال دی چن تے لکھی ہوئی تحریر او یاد ای، یاد ای او مندری تولے دی۔ جیو۔ او میرا چن زنجیر او یاد ای، او میثم علم تے بتیاں بالن او منت دی کھیر او یاد ای، یاد ای میرا آکھن خیال رکھیں مجبوریاں وچ نہ پھسیں۔ آہا۔ بچے لاپرواہی دے جھولیاں توں اے آلھنے بندے نہیں مسے۔ آہا۔ کوئی کہیں نوں لٹ کے شاہ نہ بنیا۔ جیویں میثم جیویں۔ سب دے سکھ نہ کھسیں، تینوں آہدا نہ منہ تے پھٹ ونجنا تے تیں ہس کے آکھنا دسیں۔ کیا بات ہے۔ کجھ ہور حضور نوں یاد دیوائیں یا بس اتنا ہی کافی ہے۔ میرا سوہنا کجھ تاں بولو نہ کیتی کہیں تے عہد خلافی ہے۔ میں تاں آہدا ماضی تولو چا، آیا کیتھے بار اضافی ہے۔ آہا، جیو۔ جگ پیا سندا ہے، تینوں میرے قتل دی معافی ہے۔ جیو میثم جیو۔ سائیں بھائی سانگ رلدے پھٹدے رہندے ہن۔ نہ ہوئی میثم نال انوکھی، پر یاد رکھیں دلداراں دی ہوندی پھٹن دی پیڑ ای چوکھی۔ کیا بات ہے۔ خوش اس توں ہاں تیں خوشی توں سٹے، راہسی تیری ذات تاں سوکھی، میں اے نہ آہدا میری نہیں نبھنی، پر نبھسی بیلی اوکھی۔ کیا بات ہے۔ توں میرے ویہڑے چ لگا ہویا بوٹا نہ ہو، جنوں جڑاں سمیت میں ٹھڈ چھوڑاں۔ نہ تیریاں یاداں چن کوئی ٹاہنیاں ہن، جنہاں نوں میں کوڑی کے وڈھ چھوڑاں۔ بسم اللہ۔ تیرے نال تاں روح دا رشتہ ہے۔ کیا بات۔ کوئی ٹاہنی نہیں جیندی گڈھ چھوڑاں، توں کملیا جان ہے میثم دی، دس تینوں کیویں دل چوں کڈھ چھوڑاں۔ اور سائیں آخری شعر۔ ماشاءاللہ۔ توں اپنی قیمت ساتھوں پچھ۔ آہا۔ او کہیں وی سستا تول نہیں۔ اللہ واسطے کوئی تاں بھرم بنا، او کلون دے وانگوں گھول نہیں۔ ہاں۔ گلاں مٹھیاں میثم ملک کریندا ای، الفاظ دی چال تے ڈول نہیں۔ تعریف دے لفظ کروڑ پئے ہوون، تیرے حسن دی ہے دئی مل نہیں۔ ہائے ہائے۔ اچھا، اچھا، کیا بات۔